الرحمن الرحیم ورفعنا لك ذکرک صدق اللہ مولانا العظیم۔ سامنے دی وقار خالق کائنات دا لکھاں تے کروڑاں بار شکر کہ رب سونے نے زندگی دے اندر ایک اور مرتبہ اپنے محبوب دے ذکر کرنا نہ چن کے اس گل دے وچ کوئی شک نہیں، تساں تے اساں چنے ہوئے لوگ کیونکہ محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بلاتے ہیں۔ تھوڑا سارا بلاوا ہے، چند گھڑیاں کٹھے تھی گئے تے مدبانہ آجزانہ تھا لوگوں نے گزارش ہے اور اعلان میں ضروری بھی سمجھنا تے کافی لوگوں نے علم بھی ہے کہ سارے محلے دی مسجد دے تعمیر دینی درسگاہ قدیم ترین دینی درسگاہ قبلہ کاری محمد سید احمد نقشبندی صاحب تے میں ناز شریف دے دو ترائے اشعار تھا سنایا سا تساں لوگ دل کھول کے خدمت کرنی ہے، جتنی خدمت تھی سی وہ میں اس مسجد دے وچ جیسا کیونکہ ہفتے والی دیہاڑ تو اس مسجد دا لنٹر دا کام شروع تھی میں نالے ویسے بھی اساں تقریباً کافی سارے دوستاں ایک بنائی ہوئی ہے مہم جی اساں کوشش کریں پہ جتنا نظرانہ کرنا تھی لیکن یہ جڑی انشاءاللہ اسی سپیشل یہ تمہیں سارا دا حصہ اس مسجد میں رل ویسی میں تھوڑے ذوق واسطے تے قبلہ حاجی غلام فرید امان صاحب ہونا عیسال ثواب دی محفل سجائیے انہوں دے بعد ہیں عیسال ثواب واسطے چند اشعار تھوڑا سنا دینا انشاءاللہ تھوڑا ذوق تازہ ہو کوئی زبان خاموش نہ رہے بارگاہ رسالت دے محبت نہ درود شریف پڑھو السلام کتی خواب شہر مدینے دے بازار نظر آ جاویں کتی خواب شہر مدینے دے بازار نظر آ جاویں ابو بکر عمر عثمان و علی چارہیں یار نظر آ جاویں سننا ذرا تے کربل دے سچے قافل دے سرکار نظر آ جاویں اللہ کرے تساں تے اساں بھی اج راتی سمو سانو بھی سرکار نظر آ سبحان اللہ محبت نال بولو سبحان اللہ شعر سنو سانو شوق حضور دیدار دا ہے سانو مکھ نایاب وکھاؤ جا سانو شوق حضور دیدار دا ہے سانو مکھ نایاب وکھاؤ جا تے معراج دی رات دا واسطہ نے ساڈی اج معراج بناؤ تے کھنڈ کھول کے ساوے قبلہ شاہ صاحب کھنڈ کھول کے ساوے روزے چوں تشریف لے آؤ جا یا آج تشریف لے آؤ جا شعر سنا سانکو آسر ہن مٹھے مدنی دے سالے حالت کرم ہزار تھی سن صدیق عمر
عثمان علی ساڈے ہامیں چارے یار تھی سن ہوسی قہر دی گرمی دی محشر دے اڈو جلوا کر سرکار تھی سے محمود بھائی سننا جندے سہرے تابش گا دے ہاں اندے لب ہل سن بیڑے پار تھی سے اندے لب ہل سن بیڑے پار تھی سن اندے لب ہل سن بیڑے پار تھی سن محبت نال بولو سبحان اللہ ایک نعت دے دو تین اشعار سماعت کرو خواہش سنو جیڑی قبلہ علامہ محمود صاحب دی میری ناچیز گناہگار دی قبلہ ہمارے